السلام علیکم جی ناظرین۔ ناظرین، ساڈے نال اچھو خان صاحب۔ اچھو خان صاحب دے دو پروگرام میں کیتے نیں، بہت تسیں انجوائے کیتا، تسیں بہت اپریشیٹ کیتا، تسیں بہت زیادہ محبتاں دتیاں اور اچھو خان صاحب اچھو خان صاحب ہو گئے نیں۔ کیا بات! تہانوں کسے نے کوئی فون کر کے یا کسے نے کہیا کہ یار کوئی خان صاحب؟ جی، بڑا مزہ لیا، بڑا لوکاں نے اپریشیٹ کیتا اور بڑا انجوائے کیتا۔ ہاں۔ بڑا اچھا رسپانس ملیا مینوں۔ خان صاحب، ایہہ سوشل میڈیا اوہ دنیا وا جی، جی۔ کہ ایتھے تہاڈے کول کوئی وی ٹیلنٹ، کوئی گل بات، تہانوں کسے چینل تے، پروڈیوسراں کول، ڈائریکٹراں کول ذلیل ہون دی لوڑ نہیں۔ ضرورت ہی کوئی نہیں۔ اوتھے اودھروں دی جا کے وی ایہناں نے ویکھنا۔ ظاہر، بالکل صحیح گل ہے۔ تے ٹی وی ایہناں دے وچوں میرا خیال 100 چوں 90 بندے ٹی وی تے نہیں ویکھدے ہونے، یوٹیوب تے ویکھدے ہونے۔ یوٹیوب تے ویکھ، تے اودھروں دی جو اینا ذلیل ہو کے، رشوتاں دے کے۔ ہاں جی۔ ہیں؟ تے فائدہ وی کوئی نہیں۔ آہو، 20-20 سال نکراں چ بیٹھے رہنا۔ بالکل صحیح گل، اس طرح ہی۔ تے ایہہ دیکھو ماحول نہیں ساڈا۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ خان صاحب، تہانوں چائے پیاواں؟ ہاں جی، بالکل، چائے پیو تسیں۔ چائے بناؤ یار، چائے بناؤ۔ اچھی جی سندر چائے۔ اچھا خان صاحب، ایہہ فرید صاحب نیں ساڈے نال۔ اچھا، اچھا، ماشاءاللہ، وعلیکم السلام۔ اچھو خان جی تے آہ بچھو خان جی، ویکھو۔ بالکل جی، السلام علیکم جی۔ اور ایہہ مل لو۔ بسم اللہ جی، وعلیکم السلام خان صاحب۔ یار، ایہہ ساڈے بزرگ نیں، ساڈے لئی عزت احترام دی جگہ۔ ایہنوں ناظرین کوئی تن کو دن ہو گئے نیں، پتہ نہیں ایہہ کی کھاندا وا، ایہہ ایکسٹرا تیز شوخا اور اب قابو توں باہر ہویا ہے، یعنی انٹو ایکچوئل یونیک ہویا ہے۔ او واਓ، ایہہ Atlantis of nation of the gallery problem ہے ساڈی اصل دے وچ نا۔ خان صاحب، ایہنے ہور یقین کرو 15-20 دن۔ اچھا۔ جنی گرمی پین ڈئی، ایہنے پاگل ہو جانا، پتہ نہیں کیہڑی گولی کھا بیٹھا۔ آہا۔ ایہنے جون جولائی چ دو کوٹ پا کے پھریا کرنے، بے ٹائمی ٹائی لا کے ایویں روڈ تے آیا نوں۔ واہ، واہ۔ وی جدوں پتاں نکلیاں نیں لوکاں نوں۔ مکمل ہے۔ کھدر دا کوٹ پایا۔ پایا۔ کھدر دا کوٹ پا کے تے کھمبے تے چڑھ رہیا۔ ایہنوں کسے نے پچھنا کدھر؟ کہندا میں مسواک لاہ رہا یار۔ واہ جی۔ کھمبے توں۔ اچھا، تھلے کھمبے نوں پھڑ کے نا ہلا رہیا کہ بیر ڈگن گے۔ شاید ایسے آس چ۔ تے خان صاحب، آہ موبائل کمپنی دا ٹاور لگا تے اتے وٹے مار رہیا۔ میں کی کر رہیا؟ کہندا امب لاہ رہیا۔ اوئے۔ شدائی ہو جانا۔ پاگل ہو جانا۔ شدائی ہو جانا۔ زیادہ پڑھ لکھ گیا نا۔ زیادہ پڑھ لکھ گیا ہے۔ اچھا، اچھا۔ میرا تے تعارف کراؤ، اک منٹ، میرا تے تعارف کراؤ۔ فیصل رامے صاحب جی۔ فیصل رامے صاحب۔ کیا بات۔ کرونا، اسیں سارے ماسک ناظرین اس توں نہیں پایا، تسیں اکثر کہندے جے، کیونکہ اسیں 1% وی کوئی بے احتیاطی نہیں کری دی۔ ہاں جی۔ ایہناں نوں میں باہر نہیں جان دیندا، کسے نوں میں اندر نہیں آؤن دیندا۔ خان صاحب نوں جدوں آئے نیں، خان صاحب نوں پورا ماسک کول۔ سینیٹائزر میں سر توں پیراں تک کیتا اور میں کہیا، خان صاحب، تسیں خبردار کسے بندے نوں ملے اس طرح ہی۔ ایرے گیرے نوں۔ ہاں جی، بالکل صحیح۔ نالے تسیں ایہہ گل دسنی ہے کہ کیا اچھو خان صاحب نوں ڈیلی 5، 7، 8 منٹ تسیں دیکھنا چاہو گے؟ ایہدا تسیں اک لکھنا، کمنٹس اپنا علیحدہ کرو، لیکن سیکنڈ جیہڑا اچھو خان صاحب نوں تسیں ڈیلی دیکھنا چاہو گے یا گلاں سننیاں چاہو گے ساڈے نال ایداں ہی، تے تسیں اک لکھنا، ون لکھنا۔ بالکل صحیح۔ ٹھیک ہے خان صاحب؟ ہاں جی، ہاں جی۔ خان صاحب، کی اج واقعہ تہاڈے کول کوئی؟ اج واقعہ ہے کہ السلام علیکم ناظرین، سب توں پہلے چائے پیو گے؟ ہاں جی، چائے ضرور پیواں گے۔ چائے بناؤ یار۔ ساریاں لئی؟ نہیں، نہیں۔ نہیں، نہیں، خان صاحب لئی۔ اسیں مہمان ہاں۔ چائے پہ پتی تیز کہ درمیانی کس؟ ہاں، ہاں، پتی تیز ہونی چاہیے۔ پتی تیز بیٹا۔ واہ جی واہ، کیا کہنے سجاد صاحب۔ چھیتی دا۔ ہاں جی، واقعہ ہے کہ میرے دوست نیں بابر قریشی صاحب۔ بابر قریشی فیصل آباد دا وڈا نام۔ وڈا نام، بہت اچھا آرٹسٹ ہے، اور بڑا اچھا۔ پاکستان دا وڈا نام بلکہ۔ ہاں جی، ہاں جی، بہت اچھا فنکار ہے اور میرا دوست ہے بڑا پیارا۔ اوہدے محلے چ نا لڑائی ہو پئی۔ اچھا۔ کسے دو بچیاں دی آپس چ نا محلے داراں نال لڑائی ہو پئی۔ اسیں ہن ڈیرے تے بیٹھے عام روٹین دے مطابق تے فون آیا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں قریشی، کی حال آ؟ او رانا صاحب، ایتھے پہنچو جلدی، ایتھے خون دیاں نہراں، ایتھے پگاں سراں چ رکھنیاں، ایتھے خونو خروب، ایتھے گولیاں، فائرنگ۔ او ایہناں نوں میں جین نہیں دینا، میں رہیا، مینوں جان دے نہیں۔ او میرا ناں بابر قریشی آ، او میرا شہر دے مالکاں نال بہن اٹھن آ۔ واہ۔ ایہہ تے میرا فلانا ایس ایچ او واقف۔ او قریشی، گل تے دس یار، پتہ تاں چلے۔ او تسیں ایتھے آؤ گے تے پتہ چلے گا، ایتھے میں ایہہ کر داں گا، وہ کر داں گا۔ اسیں گڈیاں چ بیٹھے چلے گئے۔ چلے گئے، اگے جا کے نا اوہدے گھر اگے نا منڈیاں دی آپے لڑائی ہوئی جان توں پہلے ہی۔ اچھا۔ اوہنے کوئی چھوٹی نا سی، اپنا فائٹر بلائے لڑن واسطے۔ فائٹر۔ میلے کچیلے جیہے پاٹے، سلائیاں، اوہ کرتے پائے، ٹی شرٹاں عجیب جیہیاں۔ اچھا، اوہنے کوئی چھوٹی ناسی، اوہ فائٹر بلائے۔ فائٹر بلائے۔ چھوٹی ناسی دے فائٹر بلائے دوستاں نے اپنے تعلق بیس تے۔ جیٹ طیارے۔ ہاں۔ آہو۔ اوہ محلے دار نا اوہنوں مار کٹ کے تے سوں گئے سکون نال، بڑے مزے نال۔ اوہ ستے نیں، اوہنوں پتہ ہی نہیں کہ اسیں کون سوں گئے؟ محلے دار۔ کنہاں نوں کٹ کے؟ قریشی دے بچیاں نوں۔ اوہنے ہن اوہنے اچھا، بابر قریشی دے بچے نوں کٹ کٹ کے ستے نیں۔ مزے نال، سکون نال مزہ لے رہے۔ اکلا ای مطلب کہی جا رہیا کہ میں ایہہ کر میں کر دیاں، اوتھے کھپ پائی پورے محلے چ، مینوں جاندے نئیں، ایہہ تے اوہ، فلاں ڈھینگ۔ اوہ محلے دار اکٹھے ہو گئے، سیانے بنے۔ او چل قریشی جان دے، بچے لڑ ای پیندے، میں کہیا چل چھڈ دے۔ او نئیں چاچا، مینوں جاندے نئیں، مینوں ایہناں نے ایویں ایزی لیا۔ او چل پت، کوئی نئیں، فیر ملنا گلنا، محلے داری اے۔ او نئیں چاچا، نئیں چاچا جی، میں نئیں۔ او لیاؤ، او منجیاں لیاؤ، ایتھے پنچایت ہوئی۔ او منجیاں لیا اوئے، او منجیاں لیا۔ ہن اک منجی آئی، دو آ گئی تے قریشی نوں غصہ بڑا کہ میرے منڈیاں نوں ماریا محلے داراں، تے میں وی اوتھے موجود آں اس ٹائم۔ اوئے ملیاں، اوئے اک ہور لیا، او دیا، او لیا، ہور لیا۔ اوہ کہندا، او ساریاں لیاؤ۔ میں کہیا، قریشی، گھسنیاں منجیاں، گھسنیاں، ساریاں لیا۔ آہو، ہور لیاؤ۔ آہ، ہور لیاؤ، ساریاں لیاؤ۔ نئیں، ایہہ کیسی گل آ؟ اوہ کٹ کٹ کے ستے نیں۔ مزے، سکون نال۔ تے باہر مطلب بدمعاشی ہو رہی اے۔ بس۔ کٹ کے آرام کر رہے۔ غیر موجودگی۔ لہو دیاں نہراں چل رہیاں۔ لہو دیاں نہراں۔ پگاں پیراں چ ڈگ پئیاں، دھون والیاں۔ اوئے ہوئے۔ اچھا خان صاحب، چائے؟ ہاں جی، بالکل۔ او تسیں چاہ دے کہیا سی، ہے ای نئیں۔ آ رہی، آ رہی۔ چینی کداں دی؟ چینی درمیانی۔ درمیانی چینی رکھیں یار۔ صرف رکھنی اے، پاؤنی نئیں بیٹے چاہ چ۔ خان صاحب، چائے، تہاڈی چائے کوئی ایویں نئیں بننی۔ مینوں پتا۔ تہاڈی چائے، تسیں چائے دا گھٹ بھرنا، تہانوں دو ستاں اسماناں دی سیر ہونی۔ ہاں، ہاں، ہاں۔ 14 بطخ روشن ہو جانے۔ 14 بطخ۔ 14 بطخاں روشن ہو جانیاں۔ بطخاں، بالکل ٹھیک۔ تہانوں اس توں بعد بوٹی رگڑ کے پیاؤنی اے ریگ مار نال۔ اچھا۔ اس توں بعد چاہ پیو۔ واہ جی واہ، چھوٹا گوبھی دا پھل ہوندا نا۔ کیا گل اے۔ ایہہ وی جگتاں کردا، نعت خواں ہو کے۔ خان صاحب، مچھر نوں ڈینگی ہو۔ نعت خواں ہو کے جگتاں کرن ڈئے۔ اوئے، اوورلیپنگ نہ کر خان صاحب، ایہہ بہت نا چڑھے۔ ایہہ 3 دن توں سر چڑھیا اے۔ خان صاحب، ایہنے گولی کھا لئی تے پاگل ہون نوں پھردا۔ موت دی گولی کھا لواں کتے۔ کیا بات۔ مگرمچھ ٹائپ طبیعت ہوئی میری، ہاں۔ اچھا، اچھا۔ اچھا، باہر جائے گا تے ایہنوں پئیے نا، ایتھے آ کے کہے گا، مطلب ایہدی طبیعت کداں دی ہوئی، ایتھے آ کے رڑانا، استاد جی، اوہ میں اوہ لکھ لواں؟ میں کہوں، ہاں لکھ لا۔ تے انج جاندا باہر اکدم، تاج یار اے۔ ہاں، ایہہ کوئی اچانک۔ ایتھوں تے بڑا ٹھنڈا گیا اے۔ بالکل۔ اوہ گولی پھر لگ پیندی۔ ہاں، اندر۔ باہر پتا نئیں کوئی چکر ہو جاندا اے، سمجھ باہر۔ ATM machine نوں ٹوٹی لائی ہوندی۔ خان صاحب، میں کوئی گل کیتی؟ واہ واہ، ادھی مولی ہوندی، کیا بات۔ بہت اچھی۔ واہ واہ، ٹکے والی مار کے ہوندی خان صاحب۔ واہ واہ، کٹھی شکرقندی ہوندی بغیر کھٹے توں۔ چھوٹی ABC کھچ کے وڈی کیتی ہوندی خان صاحب، واہ واہ۔ ایہہ تاں ممی ڈیڈی جگتاں نیں۔ نالے ایڈی لمی جگت، چھوٹی ABC کھچ کے شارٹ کر لیندے۔ تعلیم توں ہٹ کے گل کر، تعلیم توں ہٹ کے۔ تعلیم دا کوئی کم نئیں ساڈے۔ چاہ پینی اے؟ ہاں سر، چاہ دا تسیں کہیا سی۔ سرہانا، ارے آ۔ ایتھے بہہ جا۔ استاداں دے قدماں چ بہی دا ہوندا۔ ہاں، استاد آ۔ جے کجھ لینا تے۔ ہاں۔ کی؟ ناظرین، ایہنوں میں ایتھے اس توں بٹھایا، کھڑا ہوندا نا تے ایہنے کیمرے توں باہر ہو جانا سی۔ آؤٹ ہو جانا سی۔ ٹیکنیکل وی کوئی ایشو۔ فریم چوں آؤٹ ہو جانا۔ تھلے بھائی ایسے کریکٹر نیں فوراً، لو جی، تسیں اوہنوں پیراں چ بہایا جی، اوہدی قدر کوئی نئیں، وہ بھی انسان ہے، وہ بھی ایسے، بہت کجھ ہوندا۔ ایداں ای، ایداں ای اے۔ مطلب کئی لوک ایہہ اسے چکر چ ای ساری زندگی کڈھ دیندے۔ ہاں جی، ہاں جی۔ بیٹا خان صاحب، مینوں دسو چائے کداں دی پینی؟ چائے بیٹا بہت اچھی لے کے آؤنی۔ چینی؟ چینی گھٹ، پتی تیز تے مزیدار تے سبحان اللہ چاہ۔ گائیں دا کہ مجھ دا کہ بکری دا؟ اوئے ہوئے۔ کیہڑا جانور دساں تہانوں میں، کنے گنا تے؟ گائیں۔ تیرے کول کیہڑا حاضر اے ددھ بیٹے؟ میرے کول پھٹیا۔ ہاں جی، اوہ ٹٹیا جی، اوہ ٹٹیا، میرا دل ٹٹیا، او ہو، اج میرا دل لٹیا، او ہو۔ جی، اوہ ٹٹیا۔ توں سانوں مار سٹیا، او ہو۔ اچھا، نکل جا بیٹے۔ بیٹا، گل سن۔ تیرے نوں آ گئی۔ پتی تیز، مٹھا درمیانہ، ددھ مجھ دا اے۔ ہاں جی۔ تے ٹائم اج دا۔ تے شہر چ نئیں لبھدا۔ آہو، ٹھیک آ۔ ٹھیک اے جی۔ تے جا گج دا تے آ وج دا۔ وج دا، دوروں۔ تسیں اج چاہ پی کے جانی۔ اللہ تیری خیر کرے۔ نکل جا میرا پتر۔ ٹھیک آ۔ ہاں۔ ہور خان صاحب، تسیں سناؤ، بڑا اچے لمے قد والا کچھو کما ہوندا۔ الحمدللہ، پھا کھا کھا کھا، واہ جی واہ، کیا بات ہے۔ بہت اچھے، کیا کہنے جی، ایہہ فرید۔ اچھا خان صاحب، ایہہ دسو۔ جی۔ بئی 5 لکھ روپیہ پروگرام دا تہانوں ملے۔ ہاں ہاں، کیا کہنے۔ 10 منٹ تسیں پرفارمنس کرنی اے۔ ہاں ہاں ہاں، سبحان اللہ۔ لیکن تہاڈا سٹیج لگا برف دے بلاکاں دے اتے۔ اچھا۔ اوئے ہوئے ہوئے، روح مارتی پھڑ کے، نہ دین والی گلاں۔ ایہہ 5 لکھ نہ دین والی گلاں، جانی صاحب۔ خان صاحب، تسیں مطلب 10 منٹ بندہ پیر ای ٹھرن گے۔ 10 منٹ چ بندے دی موت ای واقع ہوئی جاندی، ٹاڑے ای آں اسیں۔ خان صاحب، 5 لکھ روپیہ کی ہو گیا؟ کجھ وی نئیں۔ تے فیر AC لگے ہونے نیں کمرے چ۔ نال ہے؟ ہاں۔ اوہدے باوجود؟ برف دے بلاک۔ اوہناں نے نا، جیہدے منڈے دی شادی اے نا، اوہدی سس دی فرمائش آ۔ شوق اے۔ کہ جیہڑا سٹیج اے نا، ایہہ برف دا ہووے، کرسٹل۔ ہاں۔ برف دے وچ۔ بلاک لگے ہوئے۔ ملائمیت، ملائمیت۔ اور اوہدے اتے آرٹسٹ اچھو خاں ٹائپ پرفارم کر ڈھولک بہہ کے، ہاں، ہاں۔ مگنیا رکھ کے برف تے۔ نال۔ ڈگ دی اگے گنیا۔ ہاں۔ ہیں؟ تے 5 لکھ روپیہ خان صاحب۔ واہ جی واہ، کیا بات۔ تے اپروں پکھا وی چلدا ہونا۔ نال۔ ہاں، اے سی تے چلدا ای ہونا، گرمی اے۔ پکھا تے ضروری اے۔ ہاں، پکھا وی چلدا ہونا۔ ہاں۔ تے اوہ فیر چک لو، اچھو خان دی لاش ای چک لو برف والے سٹیج توں، اوہدی زندہ نہ پھڑیو اوہنوں۔ خان صاحب، تسی پروگرام چل جاؤ، مینوں دسو پچھوں 5 لکھ کیہنوں دینا؟ بچیاں نوں، اوہناں دی خاطر ای بہنا، اوہناں دی خاطر ای رسک لینا۔ نہیں خان صاحب، اگر کوئی تہانوں کہوے کہ وی تہاڈا مکان اسیں میں 40 لکھ روپے دا لے لینا۔ اچھا۔ تے دے دیو گے؟ بالکل۔ تے پیسے اوہ کہندے ٹھیپے نیں سارے ای۔ میں نہ بیٹے، مینوں کیہڑا نشہ نہیں ہونا۔ فرید۔ واہ واہ۔ فرید، واہ واہ۔ وڈی دنیا۔ ایلفی نال غرارے کیتے ہوندے۔ کھا، کھا، کھا۔ تیرا بڑا مزہ آ رہیا اے فرید، اللہ خیر کرے جی۔ مولا تیرے گولی ہضم کرن دی توفیق عطا فرمائے، جیہڑی کھادی اے توں تن کو دن توں۔ چلو خیر، پٹھا کچھو کما ہوندا۔ ہاں، ایہہ وی ہو سکدا۔ اچھو کما کہو۔ پٹھا اچھو کما۔ بلکہ ببو کما۔ ببو کما۔ ببو کما۔ کما، کما۔ واہ، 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 واہ۔ لو جی خان صاحب، جی، جی۔ آپاں نا کوئی 10 10، 12 12 منٹ دے نال کریا کراں گے تاکہ لوکی بور وی نہ ہون۔ ہاں، ظاہر اے۔ ٹھیک آ؟ بالکل صحیح۔ لو جی، ایہہ انشاءاللہ ٹو بی کنٹینیو تے دوسرا جیہڑا نا اسیں، ہاں، سیکنڈ۔ اوہ فیر تسی نیکسٹ دیکھو گے انشاءاللہ۔ فیر آؤن گے خان صاحب۔ بہت شکریہ جی، بڑی مہربانی دوستو۔ چاہ دا۔ آ چاہ تسی فیر وچے رہ گئے۔ او منڈیا رہن دے۔ او پروگرام ہو گیا۔ ارے آ۔ او توں آیا ای نہیں۔ اوہ جاندا تے آؤندا۔ اوہ اصل چ اوہدے کول کرایہ ہے نہیں جتھوں ددھ لے کے آؤنا۔ ارے آ۔ گیا نہیں توں ددھ لین؟ گیا سی میں۔ فیر؟ فیر؟ اوہ میں ایہہ بھل گیا کہ چینی چلوگی کہ جاپانی ٹھیک آ۔ جاپانی پھل؟ چاہ۔ چینی۔ ہاں، چینی۔ کہ گڑ؟ کہ جاپانی؟ نہیں، کہ گڑ؟ توں جرمنی لے آ بیٹا، جرمنی لے آ۔ سوتر منڈی نہیں؟ ہاں جی۔ اوتھے کل اک بندے نے نا اک بندے دے نال کم چ پتی پائی آ۔ آہو۔ اوہ پتی لے کے آ۔ اضافہ ہووے۔ واہ واہ۔ نکل جا۔ جیہڑی پتی چ پتی پائی۔ نکل جا۔ اج پتیاں نوں پتیاں وسیاں نیں بلو جو تیرے ویکھ کے۔ خان صاحب، کیا بات آ۔ بلو تیری ٹور ویکھ کے۔ کیا بات اے بلو، تیری ٹور ویکھ یار۔ اچھا لو جی ناظرین۔ ہاں جی۔ کی گل؟ آ لو۔ میں کہیا سی استاد جی چاہ ای پینی ہیگی اے نا، میں اوہنوں بھیج دینا سیگا گھر۔ ایہدے کول K2 وی آ۔ واؤ واؤ والا۔ آہو، K2۔ گھر جا کے نا پچھیں کہ میرا کوئی پتہ تے نہیں کرن آیا۔ صرف۔ آہو، صرف۔ لو جی ناظرین، باقی دوسرا فیر پارٹ۔